وت بھردی کے۔ اساں آکھݨا قاسم نہیں آوݨا، نت ویندے آں جھݨکی کے۔ تے انہاں تھوڑا جیہا موڈ خراب چا کرنا، نالے ویکھݨا کجھ کبڑی کے۔ اساں ہتھ چا بنھݨے، آہدیاں راݨا چلو ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ سئیں، دو دوہڑے، اس توں بعد بھائی ہوراں دی فرمائش کنجری نظم پڑھ کے اجازت چاہساں، ٹائم بڑا ہو گیا۔ سئیں، ہک بشر نوں میں سمجھایا ہا، ہک بشر نوں میں سمجھایا ہا، رکھیں دل نہ خلق دی جھڳ تے۔ ہک بشر نوں میں سمجھایا ہا، رکھیں دل نہ خلق دی جھڳ تے۔ جیہڑے پیار نوں مال وکاؤ سمجھن، بہوں لوک ہن قاسم جڳ تے۔ تے جھڳا ویچ کے سانگے پالݨ آلا، جداں پے گیا سنگتی ٹھڳ تے۔ ہݨ رو کے آہندا اے ہائے قسمت، میں تاں تھوک رکھ بیٹھاں اڳ تے۔ ہݨ رو کے آہندا اے ہائے قسمت، میں تاں پھل رکھ بیٹھاں اڳ تے۔ اور جینوں عشق دی شاہی دا شاہ منیا اے، سر اوندے در تے رکھیا اے۔ جینوں عشق دی شاہی دا شاہ منیا اے، سر اوندے در تے رکھیا اے۔ ڈر کدی وی دل اچ وڑݨ نہیں دتا، دل چا کے ڈر تے رکھیا اے۔ ڈر کدی وی دل اچ وڑݨ نہیں دتا، دل چا کے ڈر تے رکھیا اے۔ تینوں دساں قاسم دکھ اپݨا، کیویں صدمہ جر تے رکھیا اے۔ کسے ظالم پتھر دے ٹوٹے نوں تتلی دے پر تے رکھیا۔ کسے ظالم پتھر دے ٹوٹے نوں تتلی دے پر تے رکھیا اے۔ اور بس لالچ، ہوس تے غرضاں تے، بھائی خالد، تھوڑا سماعت فرماوݨا۔ بس لالچ، ہوس تے غرضاں تے جداں سوئی سرکار دی ٹک گئی، تداں سنگت دا ختم سواد ہویا، پئے ہولے ہولے ٹھک گئی۔ تے ہووے اݨکھ وکاؤ نہ سجݨاں دی، ایہا کھا قاسم نوں سک گئی۔ مل وکدی شے دا کی ہوندا اے، جتھے بھا لگیا اتھ وک گئی۔ مل وکدی شے دا کی ہوندا اے، جتھے بھا لگیا اتھ وک گئی۔ اور میں پچھیا ہک دینہہ کنجری توں، سننا چاہندے ہو نا؟ مارنی صرف تاڑی ہوندی تے او وی میرے آکھے مریندے ہو۔ جی مینوں پتہ ہے، میں تاڑی دی گل کیتی۔ سئیں، میں پچھیا ہک دینہہ کنجری توں، ہے تیری اصل اوقات کتھاں؟ بڑا اچا رتبہ ہے عورت دا، ہئی اصل توں کنجری ذات کتھاں؟ کتھے شرم حیا نوں ماریا ہے، تیری گھنڈ گھونگھٹ چوں جھات کتھاں؟ کئیں نچݨ دا ہنر سکھا چھڈیا ای، ہوئی گھنگرو نال ملاقات کتھاں؟ سک سڑ گئی ایں کوٹھی خانے وچ، تیری حسرت تے جذبات کتھاں؟ تیرے ساز اچ باقی سوز نہیں، تیری سر سرگم نغمات کتھاں؟ تیری الہڑ شوخ جوانی ہائی، ونج کیتی یو خیرات کتھاں؟ ودی بستر بستر وکدی ایں، کائی رات، کائی رات۔ ودی بستر بستر وکدی ایں، کائی رات کتھاں، کائی رات کتھاں۔ ہن اوندا جواب سنیا اے۔ میرے ہر سوال تے چپ ہو کے روداد طویل سچیندی رہی۔ سراپا شوخ ادا بݨ کے رخسار توں زلف ہٹیندی رہی۔ کسے ڈونگھی سوچ اچ گم ہو کے گلاں گزریاں یاد کریندی رہی۔ وت بدل کے یکدم تیور نوں کجھ تلخ حقائق سݨیندی رہی۔ اکھیں نوٹ کے آکھے، ہے بہتر میتھوں زندگی دی گزران نہ پچھ۔ گل چھیڑ نہیں عزت شرافت دی، خودداری دا نقصان نہ پچھ۔ میری عصمت نوں جئیں قتل کیتا ہے، میتھوں او قاتل انسان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ لکھاں بھیس بدل کے آ ویندن، میتھوں راتاں دے مہمان نہ پچھ۔ جیہڑا آوندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا باہندا ہے۔ اتھے ملاں، زاہد، قاضی وی گھٹ پی کے دین بھلا باہندا ہے۔ اتھے ہر اک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ میں نوکر سئیں، دوبارہ سننا۔ جیہڑا آندا اے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا باہندا اے۔ بلکہ آکھو تے مینوں ہک اپنی دوئی نظم دے وچ ہک بند سنیندا پیاں کہ دیہاں عادل منصف جج ہوندن، وت رات نبھیندن چکلے وچ۔ سارے دینہہ دی لئی ہوئی رشوت نوں ہر شام لٹیندن چکلے وچ۔ دستار سجائیندن محفل وچ، کردار وکھائیندن چکلے وچ۔ وڈے عزتاں آلے عزتاں نوں خود آپ نچائیندن چکلے وچ۔ مینوں آہدن قاسم پاگل ہے، ایندی ہر ہک سوچ ادھوری ہے۔ میں باغی ہاں یا کافر ہاں، انکار میری مجبوری ہے۔ سائیں، جیہڑا آندا ہے میری چوکھٹ تے، اوہ ہوش حواس کھڑا باہندا ہے۔ اتھے ملاں زاہد قاضی وی گھٹ پی کے دین بھلا باہندا ہے۔ اتھے ہر ہک رشتہ مر ویندا ہے، اوقات دا فرق مٹا باہندا ہے۔ پتر اگلی راتی ہو ویندا ہے، پیو پچھلی راتی آ باہندا ہے۔ اور آخر تے آہندی ہے، جیہڑے گھنگرو بنھ نچویندے ہن، انہاں نوں رتبہ یاد دیوایا کر۔ ہر گل میں سمجھائی رکھنا ہے، کجھ انہاں نوں وی سمجھایا کر۔ بندہ قاسم غیرت مند دسنا ہے، ساتھوں اپنا آپ بچایا کر۔ متاں جگ تے ہو رسوائی جاوی، میرے کوٹھے توں نہ آئے۔ آخر تے ہک چھوٹی جہی نظم پیش کر کے۔ ہائے، ہائے، ہائے۔ جے دو شعر رہ گئے تے میں ارمان راہسی۔ سائیں، ہک بیوہ عورت، دو بچے، مجبوری توں خیرات منگدی ہے۔ خیرات منگدی ہوئی شہر دے امیر ترین بندے دے بوہے تے صدا دتی۔ شراب پی کے کھلوتا، اس بانہہ پھڑ کے آکھیا، اندر آ جا، جو منگسیں مل ویسی۔ اس عورت دی غیرت اور خودداری تے ہک نظم پیش کریندا پیا۔ جس ویلے اس ہتھ پھدیا، عورت ہتھ نوں جھٹکا دے کے آکھیا، ہتھ چھوڑ کے گل کر غیرت مند۔ توجہ کرو یار۔ دربار آلے دی قسم ہے، میرا دل کرے تے سائیں مجلس بنا چھوڑاں مشاعرے۔ ہتھ چھوڑ کے گل کر غیرت مند۔ میں دلگیر فحاشہ نہیں، چلو قید حالات دی جیل وچ ہاں، پر الڑ شوخ رقاصہ نہیں۔ بکھا ویکھ کے روندے بالاں نوں پہلے بک بک اتھروں روندی ہاں۔ بندے ویکھ کے مینوں ہس پوندن، ہر موڑ تے جلن کھلوندی ہاں۔ مینوں ہر کوئی شوق ادادا نہیں، مینوں کاسا وقت نپایا ہے۔ ہر کوچہ پھرنا عادت نہیں، مینوں در در بخت پھرایا ہے۔ میں جسم فروش کمینی نہیں، بس رب دے ناں تے منگدی ہاں۔ نہ کہیں دی سوئی تے وکدی ہاں، نہ گھنگرو بنھ کے